خاص مجلس ہے وہ اس بدن کو چھوڑ کے چلے گئے اس واسطے آما سے بہن دا دل نہیں کرنا ارجا اس مقام آما بولنے بہن دا دل کردا وقتاں دے ساتھ چھڑ کے بندے کا چلے تے گئے لیکن اکلا جواب جا تحفہ دئی تے چلے گئے بھائی کیڑا اکھیا ہر لمحے نال رونا دن رات رونا اور بے چینی نہ سمنا تکنا میرا سجنے مگی تحفے دئی گیا بھائی جڑی گل آکی لکھ دے ہائے کاروں دیو گے محبوب چھوڑ میری قسمت نہیں بد نصیبی نہ سامنا آیا میرے سجن نہیں کوئی خطا نہیں نہ ہی میری خطا ہے آخیا جس وقت میں دعا رخ تکیا تو آخیا کہ میری تقدیر ایک کھوٹی جی تاں وسلے یار نہیں ہو رہا بھائی کیا آخیا صرف اپنے غور اس مقام پہ حضرت صاحب کیڑی گل لکھنا ہے
لکھدا اے اج وی آوان تے سو سو قدر کر سان تے آ دے نہیں سرکار
اعتبار نہیں ہو سکنا بھائی کیوں کہ آنے والے دی مرضی نے مطابق گل ہی اکھیا میرے سجن اتفاق نال تے آ جائیں کیا ہوا ہے جنہ راواں تے تیرا آونا ہوا انہ راواں تے میری اکھاں نو فرش بچھیا ہوا ہے جس وقت میرے آستانے تے پہنچے میرے خون نے دیوے جلنے ہون اکھیا درد دل نال تاں آرام ہونا شروع ہو جائے نال میرے سجن کی پتہ لگا کہ میری آمد ہو رہی بھائی کیڑی گل آکھی لکھ دے فرمائش کے مطابق پھر دسنے کے اپنے محبوب پیدا کر گیا کہ باہر ایک ملاقات کرسا سال سال باہر آئی لیکن محبوب نال ملاقات نہ ہو سکی اس مقام تے ماسٹر صاحب کیڑی گل لکھنا ہے لکھ دا اوے ملاقات نہ وعدہ بار وچ سی ہر سال باہر آندی رہ گئی وقت میر سی ہوئے رات نہ پیر پچھلا ہاتھ جر دیوائے جر نو جلان دی رہ گی میری ہوئے اکھیاں نے رے جرا روشن تیری یاد ہوئے نظر رات نو باندی رہ گی تارا ہوئے صبح صادق نموداری ہویا ہی کمری جید مخبور سنا دی رہ گی ادھر مرغ نے فجر دی اذان دتی ادھر بعد سوائی اٹھلا دی رہ گئی بدل گج دے رہے وائی بجلی کٹ دی رہی اکثر وقت آؤں بوندا باندھی رہ گئی سب نام آئے نہار کر کے مو صبح صادق کدی چٹک بل پھول رو سکاندی رہ گئی گیت مخمور دے گام دے رہی بلبل دارا رکھتے جاندی رہ گئی
اکھاں نوں تیرے رستے وچ بھیج دے ساں کاسل بنا کے تیرا ناز چکن واسطے آکھیا تینا پلکاں دے فرش بجھا دے ساں میرے محبوب کے جنہ رستے توں آویں تو میرے انہاں پلکاں دے قدم رکھدا آویں پھر اس اگلی گل آکھیا کہ جس جگہ توں آ کے مقام کرسے کیا کرساں کہ میں اپنے دل نہ بھیڑا دے سجا ساں جس توں بیسے ہر جاؤ اس مقام طالب اکبر صاحب لکھے طالب کون نہیں جامدہ کوئی دسیئے وہ درشنی